السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب ہب لی من الصالحین۔ اللہ پاک دی بہت بڑی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑا شہنشاہی ہے جس مالک و خالق نے الحمدللہ دور دراز تو آ کے اللہ پاک دی رحمت دے نال ساڈے محترم مکرم عزیزم برادرم محمد امین صاحب دے نال کیتا ہویا وعدہ پورا کرن دی توفیق عطا فرمائی۔ درود و سلام امام الانبیاء محبوب خدا سیدنا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کہ جنہ دے نال جڑن دے نال ساڈے ورگے جاہلاں نو ناکاریاں نو اللہ پاک نے دین اسلام دا خادم بنایا ہے۔ دعا فرماؤ رب العالمین ساڈا اپنے گھر دے اندر مل بیٹھنا رضائے الہی واسطے قبول فرما کے ساڈیاں قبراں دے اندر اللہ ساڈا بیڑا پار فرمائے۔ جنہ پار لنگنا ہے وہ تے بول پو، جنہ وچکار رہنا وہ چپ رہو۔ اللہ پاک ساڈی آخرت بہتر فرمائے۔ بس تہاڈی جان چھٹن لگی، آخری مولوی صاحب لگ گئے نے تے تھوڑی دیر تک تساں آمین سبحان اللہ کہنا ہے۔ انشاءاللہ الرحمن اللہ دی رحمت دے نال بڑا فائدہ ہوئے گا۔ اللہ سونے جڑے جڑے تیرا دین سن رہے نے اللہ اپنی رحمت دے نال قیامت والے دن سونے نبی پاک دے ہتھوں حوض کوثر عطا فرما۔ اللہ پاک نے سورۃ صافات 3 پارہ بڑی پیاری گل کیتی۔ میرے تو پہلے فاضل نوجوان مقرر ذیشان حضرت مولانا عبدالغفور یزدانی صاحب، حافظ حنظلہ احسان محمدی صاحب تواڈے علاقے دی جان پہچان آن شان بان استاذ القراء فخر القراء استاذ العلماء حضرت مولانا قاری ابو بکر ساجد صاحب حافظہ اللہ تعالیٰ ساڑی جند جان بڑا پیارا واز فرما چکے نے۔ چند ایک باتاں پیش خدمت کرنی ہے۔ اللہ دی قسم اللہ پاک نے قرآن مجید دے اندر بڑی بہار رکھی ہے۔ جڑا جڑا قرآن دے نال جڑ گیا ہے، جویں اللہ پاک نے قرآن نو شان دیتی ہے، جڑا قرآن نال جڑ گیا اللہ پاک نے انہوں بھی شانہ عطا کر دیتی ہے۔ اللہ پاک نے انہوں بھی مقام عطا کر دیتا ہے۔ اس واسطے ویریا قرآن پڑھیا کر، علم حاصل کریا کر۔ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری ہر مشکل آسان پڑھا کر۔ پڑھنے کو اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر۔ لا ریب تیری روح کو تسکین ملے گی، لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قربت کے لمحات میں قرآن پڑھا کر۔ آ جائے گا اقبال تجھے جینے کا طریقہ، تو سرور کونین پہ درود و سلام پڑھا کر۔ صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک بڑا مٹھا جا پڑھ دے ہو۔ پتہ نہیں کی گل ہے، 11:15 گھڑی دے ہو گئے نے یا تواڈے ہی 12 وج گئے نے۔ لو جدے 12 نہیں وجے انہیں پیارے محبوب دا نام سن کے درود پاک پڑھنا ہے، جناب محمد۔ ماشاءاللہ ماشاءاللہ پتہ لگ گیا کوٹلی رائیاں دے اندر سونے نبی پاک دے غلام بیٹھے نے، کیڑے محبوب دا ذکر کر رہے ہیں۔ سانو دسیا زمین آسماناں نے سونے نبی دیاں اونچیاں شاناں نے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ او موبائل والا بھائی، او باقا راشا دلتا راشا اگے آ میرا پتر چھڑ دے موبائل نو۔ سونے نبی دیاں اونچیاں حصہ پالو حصہ پالو۔ ماشاءاللہ اج دی رات سونے محبوب دے غلاماں دا ذکر کردیاں غلاماں دے نام لکھا لو۔ گوائیاں دے رہیاں 5 اذاناں نے سونے نبی دیاں اونچیاں، سونے نبی دیاں اونچیاں۔ ماشاءاللہ ماشاءاللہ ساڑھے محترم مکرم برادرم محسنین علماء امجد فروق یزدانی صاحب دعا کرو اللہ پاک میرے ویر دی زندگی دے اندر برکت عطا فرمائے۔ اللہ میرے ویر دے ابو جان امی جان نو جنت دا مہمان بنائے۔ ماشاءاللہ بڑا پیار کر دینا علماء کرام دے نال، تو ذرا تسی بھی پیار کرو۔ گوائیاں دے رہیاں 5 اذاناں نے سونے نبی دیاں اونچیاں، سونے نبی دیاں اونچیاں شاناں نے۔ سونا مکہ شہر نرالا ہے، پیدا ہویا جیتے کملی والا ہے، اتھوں نکلن سونے دیاں کاناں نے سونے نبی دیاں اونچیاں
شاناں نے گواہیاں دے رہیاں پنج اذاناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے سونا پیارا شہر مدینہ ہے سونا برکتاں والا خزینہ ہے چھاواں کیتیاں ہائے ہائے چھاواں کیتیاں درود سلاماں نے سونے نبی دیاں اچیاں مٹھے پہ گئے ہو سونے نبی دیاں اچیاں شاناں نے گواہیاں دے رہیاں پنج اذاناں نے سونے نبی دیاں اچیاں آخری جملہ بڑا پیارا انشاءاللہ الرحمن ایمان تازہ ہوئے گا اللہ دی رحمت دے نال اسی دن ہوئے رات ہوئے مکی ہوئے مکان ہوئے پنڈ ہوئے بستی ہوئے شہر ہوئے دیہات ہوئے کچے علاقے پکے علاقے مدرسے ہون مسجداں ہون مدرسے ہون اللہ دی رحمت دے نال جب تک زندہ رہانگے توحید دا اعلان کردے رہانگے اور اعلان کردے رہانگے دنیا والے ہو داتا رب ذوالجلال رہنما آمنہ دا لال پیار نہ پڑھو صلی اللہ ہو پھر پڑھو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم رب نے سونے نو من مونے نو رب نے سونے نو آخر تے کلایا ہے اور نبی نہ کوئی بنایا ہے لو ختم نبوت دی گل آئی جے قاری ابو بکر ساجد صاحب رب نے سونے نو من مونے نو رب نے سونے نو آخر تے کلایا ہے پچھو اور نبی نہ بنایا ہے من لیا یارو سب مسلمان ختم نبوت تاجدار ختم نبوت پتہ نہیں تو اڈے اندر جوش کیوں نہیں آ رہا وہ پتہ نہیں پالک کھا کے آئے ہو تاجدار ختم نبوت جدے سینے دے اندر آمنہ دے لال دی سچی محبت ہے ایشا دے بابے دے امام نو امام الانبیاء منن والے اما فاطمہ دے ابے نو ساری کائنات دا خاتم النبیین منن والا چپ نہیں رہے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت رب نے سونے نو من مونے نو رب نے سونے نو آخر تے کلایا ہے اور نبی نہ پیچھو کوئی بنایا ہے من لیا یارو سب مسلماناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے سورہ صافات تیاں 12 آیت نمبر 100 آیت نمبر 100 میں پڑھی ہے اللہ پاک نے قرآن مجید دے اندر فرقان حمید دے اندر فرمایا میرا خلیل اللہ میرے کو دعا کر دے پڑھ دے کی نے ربی حبلی من الصالحین بڑی پیاری دعا جے بڑی اعلیٰ دعا جے او بے اولادے او دعا نو یاد کر کے لے جاؤ اگر تیری بیٹی اگر تیرا بیٹا جدی اولاد کوئی نہیں جدی گود خالی ہے نسخہ قرآن دا دے دے سورہ صافات کڑ لے 3 پارا کھول لے آیت نمبر 100 کھول لے اللہ دے خلیل دا ذکر پڑھ لے اللہ دا خلیل تے دعا کر دے ربی حبلی من الصالحین اللہ سونیا اولاداں دین والا تو میں اللہ منو بھی نیک صالح اولاد دے دے اے دعا کر رہے ہیں خلیل اللہ علیہ السلام ہون تے جاگ پو روزی روٹی دا کم بن لگا جے اور کھان پین دا کم بن گیا جڑے جڑے جاگ دے آکھو سبحان اللہ اللہ پاک دے خلیل دعا کر رہے ہیں ربی حبلی من الصالحین دسیا کی اللہ دے خلیل نے لوگو خلیل اللہ بھی ہووے اولاداں اللہ دین والے دسیاں کی اللہ دے خلیل نے لوگو نبی بھی ہووے چولیاں پرن والا میرا اللہ ہے لوگو دسیاں کی اللہ دے خلیل نے نبی بڑھا ہو گئے 76 سال عمر ہے لوگو اللہ تو علاوہ کسے دا کنڈا نہیں کھڑکانا اللہ دے کنڈے نو کھڑکانا ہے اللہ کو لو منگنا ہے اللہ دے در تے کو لو منگنا ہے او دے کو لو لبد ہے او دے کنڈا کھڑکانا ہے
او دے در تے آنا ہے، نبیاں کھڑکایا ہے او دا کنڈا، ولیاں کھڑکایا ہے او دا کنڈا، پیغمبراں کھڑکایا ہے او دے دربار دا کنڈا، ربی حبلی من الصالحین۔ اس تو اگلی آیت ہے فبشرناہ بغلام حلیم، ایڈی پیاری دعا منگی ہے استاد جی۔ اللہ فرماندے نے اساں بڑا نیک صالح بردبار صبر تحمل والا بیٹے دی خوشخبری سنا دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، تیاں پتر بولو دین والا کون ہے؟ صرف اللہ، صرف اللہ۔ امجد فروغ یزدانی صاحب دا نعرہ اے وے صرف اللہ، بولو کون دین والا ہے؟ صرف چولیاں اللہ بھردا ہے، اللہ کولو منگیا کر، او تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے ان کون پوچھے گا، او دھیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے ان کون پوچھے گا، لکھ باویں ہنجواں دے موتی رولنے، سارے اختیار ساڈے اللہ کول نے، سارے اختیار ساڈے اللہ کول نے۔ اللہ ویکھو کر ہے کمال چھڈیا، اللہ ویکھو کر ہے کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سیٹا کڈیا، ایک ایک دانے وچوں سیٹا کڈیا، زمیندار اکٹھے کیتی جاندے بولنے، سارے اختیار ساڈے اللہ کول نے۔ بندیاں تو پڑھ لے پڑھ لے تو پڑھ لے تو پڑھ لے پڑھ لے قرآن رب دا، جدے وچوں لبدا ایشان رب دا، بندیاں تو پڑھ لے قرآن رب دا، جدے وچوں لبدا ایشان رب دا، پتہ نہیں تو اے اور آگ کی دو بھولنے، سارے اختیار ساڈے اللہ کول نے۔ چیڑیاں ممولے بھی شنگارے رب نے، موراں اُتے کیویں رنگ چاڑے رب نے، چیڑیاں ممولے بھی شنگارے رب نے، موراں اُتے کیویں رنگ چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے، سارے اختیار ساڈے اللہ کول نے۔ اللہ پاک نے بیٹا عطا کر دیتا، بڑا صبر والا، بڑا تحمل والا، بڑا بردواری والا، ماں پیو دا تابعدار بنن والا، اکھاں دی ٹھنڈک بنن والا، دل دا بہار بنن والا، اکھاں دا سکون تے دل دا قرار بنن والا۔ اللہ پاک نے بیٹا عطا کر دیتا ہے، بیٹا بڑا ہویا ہے ذرا نسن بجن دے قابل۔ اللہ دے خلیل نے بلایا پتر قرآن، انی رأیت فی المنام انی اذبحک فانظر ماذا تری، بیٹا میں خواب دے اندر ویکھے ہے انی اذبحک، بیٹا میں تینوں ذبح کرن دیا، میں خواب دیکھی ہے، فانظر۔ مولانا عبدالغفور یزدانی صاحب یہ تو لفظ دا ترجمہ بڑا پیارا ہے، فانظر سوچ ذرا، ماذا تری تیرا کی خیال ہے پتر، میں خواب جو ویکھیا تینوں ذبح کرن دیا وا، اللہ نے پتر ایڈا پیارا دیتا ہے، تے بیٹا تابعدار آمدا یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابا جی اللہ پاک دا حکم آ گیا ہے، مینوں سمجھ لگ گئی ہے، نبیاں دیاں خواباں اللہ پاک دی وحی ہویا کر دیا نے۔ ابا جی اللہ پاک دا آرڈر آ گیا ہے، ابا جی میری گردن حاضر ہے کٹ دے وہ، ابا جی میری گردن حاضر ہے چھری پھیر دے وہ۔ عید والے دن ذرا جانور ذبح کردہ، بکرا ذبح کردہ، چھترا تے دمبا ذبح کردہ، گائے وچھا ذبح کردہ، اونٹ نہر کردہ، کدی اے بھی سوچی جیڑے محبوب دی سنت انہیں تے پتر دے گلے تے چھری رکھ دیتی سی۔ اسی تے جانور ذبح کرن ڈیا نا، انہیں تے اپنے پتر نو لمیاں پا لیا سی۔ قرآن نے کہندا فلما اسلما وتلہ للجبین، جب دونوں نے بات مان لی، وتلہ للجبین، یہ ہے جبین، اسے جبین کہتے ہیں۔ یہ جبین زمین پہ رکھی اور چھری ایسے رکھی، ایتھے چھری ایتھے نہیں سی رکھی، ایتھے نہیں سی رکھی، ایتھے گردن پیچھے گدی تے۔ اللہ فرماندے نے وَتَلَّهُ لِلْجَبِينَ، انج لٹھا جائے
اللہ پاک نے آوازاں ماریا نے، اللہ فرماندے نے یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ اور نوجوان ویریو، نوجوانوں، ماں پیو دے تابعدار بن جاؤ۔ ادھی رات ویلے میں سیالکوٹ تو آیا، عبدالغفور یزدانی صاحب او لدے والے وڑیج کوٹ اسحاق تو آئے نے۔ ویریو تانوں دین دا پیغام سنان واسطے آئے ہاں۔ اللہ دی قسم کوئی لالچ نہیں جے، کوئی تما نہیں جے، ایک کوئی دل وچ ارادہ ہے سونے مصطفیٰ دی غلامی وچ قیامت نو سانو بھی جگہ مل جائے۔ ایک کوئی ارادہ ہے راتاں دے ویلے، راتاں نو سفر کر کر کے کدے واسطے جائیدا ہے، اے پروگرام کدے واسطے ہو رہے نے۔ انہاں مجمعہ دے اندروں ہی پتہ نہیں کنے کنے بچے نے جنہاں نو اللہ نے اے پروگرام دی برکت دے نال اللہ پاک نے دل پھیرنا، انہاں حافظ قرآن بن جانا ہے، اللہ نے دل پھیرنا ہے، عالم دین بن جانا ہے۔ کنے نے جنہاں مجاہدین بن جانا ہے، کنے نے جنہاں ڈاکٹر تے انجینئر بن جانا ہے۔ ویریو ماں پیو دے تابعدار بن جاؤ۔ میں معاشرے دے اندر رہنا وا، کونے کونے تے جانا وا، میں تے ایسے بزرگاں نو بھی جاننا جڑے بزرگ کہندے نے کاری صاحب اللہ دی قسم میرے پترا نے مینوں مارے ہے۔ اسی بھی ایک پتر دا ذکر کر رہے ہاں، پتر زمین تے لیٹے ہے، 92 سال ابا جیاں دی عمر ہے، اج دے 92 سال بابے کولو تے مرغی زبان نہیں ہوندی، آندا حوصلہ لے آواں تے کتھوں لے آواں، واہ خلیل میں تیری جند جان تیرے تو قربان کر دیواں، واہ خلیل تیرے پیران دی مٹی تو جوانیاں قربان کر دیواں۔ اللہ دا حکم آیا ہے اپنے پتر نو لمیاں پالے ہے، ایک کوئی ایک پتر ہے بڈھے ویلے ملے ہے، اوہی سہارا ہے، اوہی زندگی دا چین ہے، او دے نالی دل لگے آئے، حکم آگے ہے انو غیر زیزرہ تے چھڑ کے آجا۔ اسماعیل تے ماں جی ہاجرہ مکہ پاک دے اندر نے، میرا خلیل فلسطین دے اندر ہے، تے انج بیٹے نو لین واسطے آئے نے، جبھیاں پان نہیں آئے، گلے لان نہیں آئے، چہرہ چمن نہیں آئے، لاڈ پیار کرن نہیں آئے، اج پتر نو آئے نے تے ذبح کرن واسطے آئے نے۔ اج بیٹا بھی تابعدار ہے، بیٹا بھی فرما بردار ہے۔ دعا کریا کرو اللہ جنہاں نو پتر دیتے نے اللہ انہاں نو جوانیاں بھی عطا فرما دے وے۔ اللہ دی قسم جوان پتران دے لاشے باپ چک دے نہیں تے باپ زندہ ہی قبری پہنچ جان دے نہیں۔ گھنٹوں گھنٹوں خطاب کرنے والا میری جماعت دا عظیم سرمایہ، میری جماعت دا ہیرا، شیر ربانی، حق و صداقت دی نشانی، جانشین علامہ یزدانی، وارث ممبر و محراب یزدانی، قاری محمد حنیف صاحب ربانی۔ اللہ پاک میری جند جان نو اللہ زندگی صحت والی لمبی عطا فرمائے۔ جوان پتر ٹر گیا، حادثے دے نال دنیا تو چلا گیا، گھنٹوں گھنٹوں خطاب کرنے والا خطیب، لکھاں دے مجمع تے پاری خطیب، اج زبان لڑکھڑا گئی ہے، جوان بیٹے دے لاشا پہ آئے اور شیر ربانی ایک جملے تو علاوہ نہیں بول سکے۔ اینا ہی بولے نے میرے پتر دے مہمان پہلے ہی آ گئے نے۔ اللہ دی قسم جنہ جوان پتران دے لاشے اٹھائے نہیں، انہاں نو کدی ویکھیا کر، انہاں پتران نو سمجھایا کر، انہاں پتران نال پیار کریا کر، انہاں پتران نال محبتاں کریا کر، انہاں پتران نو دین واسطے پڑھایا کر۔ مینوں ایک اور جملہ میرے مالک نے یاد کرا دیتا ہے، اللہ اکبر کبیرہ شمشیر بے نعام قائد ملت سلفیہ حضرت مولانا علامہ ساجد میر رحمت اللہ علیہ ایک بیان دے اندر امیر محترم فرماندے نے لوگو جنت جان دا شوق تے سارے ہی رکھ دے نے، مینوں بھی جنت جان دا شوق ہے۔
ایک وجہ ہے جدی وجہ تو مینوں جنت جان دا شوق ہے۔ میں 3 مہینے دا سا جدوں میری ماں جی دنیا تو چلی گئی، اماں جی مینوں بچپن دے اندر مالشاں دیسی گھیو دیاں کر دے، پنڈلیاں نو مالش کر دے، بازواں نو کر دے، کمر تے کر دے، سر تے دیسی گھیو دی مالش کر دے۔ تے اماں جان دیاں سہیلیاں پوچھ دیاں کدے واسطے بہن انیاں مالشاں کرنی ہے، پتر نو پلوان بنانا ہی۔ تے قائد ملت سلفیہ اللہ پاک ڈاکٹر صاحب ساجد میر رحمت اللہ علیہ امیر محترم دی قبر نو اللہ جنت دی کیاری بنا دے۔ فرماندے نے ماں جی کہندیاں نانا پلوان نہیں بنانا، ماں اپنے پتر نو دین دا حافظ بنانا ہے، قرآن دا حافظ بنانا ہے۔ اے ماما جنہ اپنے پتر پالے اللہ دے قرآن واسطے، سونے محبوب دے فرمان واسطے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر کبیرہ ویریو، اے مقصد جے اج ماں پیو دیاں خدمتاں کر لو، اج ماں پیو نو تلیاں تے چکو گے، کل نو تواڈی اولاد تانوں موڈیاں تے چکی پھرے گی۔ او جیسی کرنی ویسی بھرنی، جیسی کرنی ویسی بھرنی، نہ مانے تو کر کے دیکھ جنت بھی جہنم بھی، نہ مانے تو مر کے دیکھ۔ ویریو اے پتر جے اج دا پتر کی کردا ہے، ابا جی دے نال لڑدا ہے، بل پیچھے لڑ پیا ہے، ابا جی نال لڑدا ہے، گھر دے خرچے تو لڑدا ہے، ابا جیاں نال لڑائیاں لڑدا ہے۔ اج دا پیغام امت مسلمہ دے نوجواناں دے نام کی ہے۔ پترو او بھی ایک پتر سی، ابا جی کہندے نے پتر انی اذبحک فانظر ماذا ترى، قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ پتر آندا ابا جی میری گردن حاضر، ابا جی میری جند جان حاضر ہے، ابا جی مینوں ذبح کر دیو میں حاضر ہاں۔ ویریو اللہ پاک نے آسمان تو جنت وچوں مینڈا کل دیتا ہے۔ اے اسماعیل علیہ السلام نے اللہ پاک نے نہ حوصلہ دیتا ہے، اے نہ صبر دیتا ہے، اللہ پاک نے نہ تحمل دیتا ہے۔ اج دے لوکاں نوں پیغام دے دیتا ہے، لوگو یاد رکھیا جے بابل دے سہارے بڑے انمول جے، لوگو اپنے باپ نو کدی کمینہ نہ سمجھی، اپنے باپ نو کدی نہ سمجھی، تیرے کول اللہ پاک نے فضول کوئی شے رکھی ہے، اللہ پاک نے بڑیاں شانہ دیتیاں نہیں تیرے بابل نو، اللہ نے بڑا مقام دیتا ہی تیرے ابا جی نو، اللہ نے تیریاں رب العالمین نے تیرے باپ دے اندر اللہ پاک نے ایسیاں رب العالمین نے خصوصیات رکھیاں نے۔ میں صحیح بخاری شریف دے اندر پڑھے ہے، میرے اور تو آڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے لوگوں تینہ لوکاں دی دعا کدی بھی اللہ رد نہیں کر دے۔ دعوت المسافری، مسافر بندے دی دعا بولو اللہ کدی بھی رد کر دے۔ ودعوت المظلوم، مظلوم دی اللہ پاک دعا بولو رد کر دے۔ ودعوت الوالد لولدہ، لوگو اللہ باپ دی دعا نو کدی رد نہیں کردا، جڑی اولاد دے حق وچ کرنا ہے۔ ویریو دعا کریا کرو اپنے پتراں واسطے، دھیاں واسطے تسی بھی دعا کریا کرو، کدی لکھ دیا کر ماں باپ کی دعا ہے، یہ میرے ماں باپ کی دعا ہے، یہ میرے والدین کی دعا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ ماں دی دعا نو رد نہیں کر دے، اللہ پتر دی دعا نو بھی رد نہیں کر دے، مسافر دی دعا نو رد نہیں کر دے، باپ دی دعا نو اللہ رد نہیں کر دے۔ دعا کرو اللہ دعا میں قبول فرمائے۔ اور ناراض نہ ہوئے جے بولو ماں دی دعا نو بھی اللہ رد کر دے، پھر بولو ماں دی دعا بھی رد ہوندی تے ماں دے نال بھی پیار کریا کرو۔ بہ کے پت تیرا
कबर ते रोंदा बह के पुत तेरा कबर ते रोंदा उठ मां कर चलिए मेरे दिल नू करार नहीं आउंदा उठ मां कर चली। मैं ना सियालकोट तो अगे ना एक इलाके के अंदर सा फौतगी हुई बेटा 1 महीना पहला दुबई पहुंचे पिछों बाप फौत हो गया ओदी फ्लैट हूँ 9 बजे सी जनाजा लेट हो गया मैं आ गया पहले ही ए बाप है और ए मां है बच्चा गया है बरून मुल्क ते इन एयरपोर्टां ते जाके वेख्या करो रोज़ नवें कब्रस्तान बनदे जे वो जिंदा लोग की कब्रां जांदे ने इधर पुत्र दी फ्लैट उड्डी है इधर मां कश खा के डिग गई है की सोचदी है बुढ़ी मां है पता नहीं पुत्र जदों वापस आएगा पुत्रा मैनू वेखना नसीब भी होएगा कि नहीं। पुत्र गया है वापस आया है बिरून मुल्क तो मां दी कबर ते खलो के की आंदा है बह के पुत तेरा कबर ते रोंदा उठ मां कर चलिए मेरे दिल नू करार नहीं आउंदा उठ मां कर चलिए मेरे दिल नू करार नहीं आउंदा उठ मां कर चलिए नी इन्नी छेती अम्मा कानू कबरां च डेरे लाए नी होया मैं जवान जिदों अगे डेरे लाए नी हाथ जोड़ जोड़ हाथ जोड़ जोड़ पुत्रे मनौंदा उठ मां कर चलिए मेरे दिल नू करार नहीं आउंदा उठ मां कर चलिए। वीरियो मां प्यो दे नाल प्यार करो। इब्राहीम अलैहि सलाम दा पैगाम इस्माइल अलैहि सलाम दा पैगाम मां प्यो दे नाल प्यार करो बड़े अनमोल जे। अल्लाह पाक साडे मां प्यो नू सलामत रखे। मेरे शेख कह रहे सन मेरे अब्बा जी वास्ते दुआ करो। बुजुर्गां दा की नाम सी मोहतरम जनाब सलीमुल्लाह साहिब माशाअल्लाह उन्हां वास्ते दुआ करनी है। अल्लाह पाक अपनी रहमत दे नाल उन्हां दी बख्शिश फरमाए। अज दे प्रोग्राम करवाने वाले वास्ते अल्लाह पाक सबना दी मेहनत कबूल फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन।